والسلام على اشرف الانبیاء والمرسلین ہول مچ گئی لے زنجیر گئے واہ بھائی واہ علی راضی تھوڑا جس طرح علی دی دھیا راضیوں نے نوکرم بابا دھی علی دی راضیوں نے مقصود بھائی دے حکم دی تعمیل خطبے دے بعد عادت نہیں عبادت اس ویڑے دا دکھ پڑھدا رہنا اور ہاتھ بن کے منت کردا جس بندے نو ان دن کوئی دکھ یاد نہ آوے وہ بندہ کوشش کرے محمد دی دھی دے زخمی پاسے نو یاد کر کے رو لوے فتح جنگل ایک بند شروع کیتا ہے ہول مچ گئی لے زنجیر گئے تے وچ شام دیال آبادے وہ بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ واہ بھائی واہ نوکر میں نوکراں اے عزادار والی دی ادھیا دے جتنی باری آنکھو نوکراں ہول مچ گئی لے زنجیر گئے تے وچ شام دیال آبادے وہ بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ نوکراں چلو ہائے سونی کر دے پہنا اور بزرگ میں بار بار آکھ رہے تو میرا دل میں اگلیاں 17 بزرگاں دے رنگی چی سنا دے وہاں آدھا پیا ہول مچ گئی او زنجیر گئے وچ شام دیال آبادے وہ بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ اور جڑے غازی دے ماتمی وہ وین سنے آئے آدھا پیا کلثوم نے چایا اور سار غازی دا آنکھیں چوم کے وال بھرا دے بی بی آدھی آئی تو آدھا سر چاہے وہ میں کو سمجھیا کر اولا صدقہ نوکرا جتنی باری آنکھو نوکرا کلثوم نے چاہیا سار غازی دا آنکھیں چوم کے وال بھرا ماتم کرنا دیئے تیرا سار چاہے تو جو وحدہ ہمیں میں کو سمجھیا کر اولا تیرا سار چاہے تو جو وحدہ ہمیں میں کو سمجھیا کر زنجیر چھوٹ گئی ہس قیداں جیڑا بندہ اجے توڑی ہائے نہیں کر سکیا میں کوشش کرنا ایک وینو سناوا جس وین تے آلیہ دی مہرے روے نہ لیا جڑا قیداں چھوٹ گئی ہے مقصود بھرا کافلہ ولن تیار ہوئے اللہ جانے سجاد نو کیڑا خیال آئے سیدہ دے پھوپی اماں ایک لازہ رکو میں ایک واری وات دربار وینا بی بی آدھیے کیوں وینے سجاد بولیا نہیں باکر نار رلا کے دربار چاہے کمینہ تخت بے کے آدھے سجاد ہونتا تیریاں قیدہ رہائن وات دربار کیوں آئے زمین دے جھنے تے اچھا وین کر کے آدھے تیڑے زیور پس کران آیا جیڑے سال ہنائے مسکی
دے تیڈے زیور وا بس کران آیا جڑے سال ہنائے مسکی باکر دا پیوا دے کچھ گھاس گئے سادیاں آئیو بہوا وچ وہ کچھ گھن گئی بہن کیڑا ماتمی ہے جڑا سار دا پرسا نہ پڑے باکر دا پیو وین کر کے آدھے میں کناں دی ہائی او میں مر ویسا عصمت دا پاک یا حسین رو رو کے آدھی آئی منگی کفن نہ پیو دیا قاتل تو یا حسین منگی کفن نہ پیو دیا علی دی راضی ہونے اکبر دا بابا تیرا پرسہ قبول فرمائے جتنی اکھا جتنے انسو جی جی نوکراں ہاتھ کیوں بندے ہو سیدہ دیتے ڈلے وروا بس کرنے آیا جیڑے سال ہنڈائے گلتے یہ ماتم لیے سجادہ دے کھڑن کچھ گھاس گئے سادیاں آئیو بہوا وچ وہ کچھ گھن گئی بین سکی سیدہ دے مینو آدھی ہائی او میں مر ویسا عصمت دا پاک نگی ہائے منگی کفن نہ پیو دیا قاتل تو میڈی کیتی آئی منہ سیدہ راضی ہوئے اکبر دا بابا کو ہائے قبول فرماوے اور یقیناً قبول ہے